سنیے، اگر تیرا بیٹا فجر دی نماز نہیں پڑھتا، تیرے محبوب پیغمبر نے تیرے بیٹے نو خبیث کیا ہے، اور یاد رکھنا ایک خبیث ایسا بنے گا، پھر شیطان اینو ایسا شیطان بنائے گا، ایسا شیطان بنائے گا، ایک دن تیری پگڑی اچھالے گا، او تیرا بیٹا جنہوں شیطان نے خبیث بنایا، شیطان نے اپنے شکنجے اندر پھنسا لیا، ایسا بنائے گا، ایسا وہ شکنجے اندر پھنسائے گا، تیری ساری زندگی دی جائیداد اس بیٹے نو چھڑانو تے لگ جائے گی، ایسا خبیث بنائے گا، ایسا شیطان بنائے گا۔ اپنے بیٹے نو بچا لے، فجر دی نماز پڑھا کر کے اپنے بیٹے نو خبیث ہون تو بچا لے، فجر دی نماز پڑھ کر کے پڑھا کر کے اپنی اولاد نو خباثت دے کولو بچا لے۔ آپ آنا میں تے نمازاں پڑھی جانا، میری اولاد سوتی پئی ہے کوئی پرواہ نہیں، میں تے ذکر و ذکار کیتی جانا، اولاد سوتی پئی ہے کوئی پرواہ نہیں، نا نا اولاد دے بارے اندر کل قیامت دا دن ہوئے گا، انہاں دے بارے اندر بھی سوال کیتا جائے گا، انہاں دے بارے اندر بھی پوچھ داچھ کیتی جائے گی۔ اس واسطے جتے آپ نمازاں پڑھ دے ہو اتے اپنی اولاد نو بھی نمازی بناؤ، جتے آپ نمازاں پڑھ دے ہو اپنیاں بیٹیاں نو بھی نمازی بناؤ، جتے آپ نمازاں پڑھ دے ہو اپنے بیٹیاں نو بھی نمازاں پڑھاؤ۔ کائنات والیو، اللہ دا ڈر اپنے دلاں دے اندر لے کر کے آؤ۔ اج جوان ہے، جوان دے سر دے اندر چند وال سفید ہو جانے، لوگ آندے نے یار تیرے وال سفید کیوں ہو گئے؟ آندا دنیا دیاں پریشانیاں نے مینوں بوڑھا کر دیتا ہے، دنیا دیاں مصیبتاں نے بوڑھا کر دیتا، اولاد دے غم نے بوڑھا کر دیتا، بابے نے بوڑھا نہیں سی ہونا، اولاد دے غم بوڑھا کر گئے، جوان نے بوڑھا نہیں سی ہونا، اولاد دے غم بوڑھا کر گئے، دولت دے غم بوڑھا کر گئے، لوگاں دے تانے تے میڑے بابے نو بوڑھا کر گئے۔ اس نوجوان نے ہجے بوڑھا نہیں سی ہونا، ہجے دے وال سفید نہیں سی ہونے، انہوں تے دنیا دیاں تکلیفاں بوڑھا کر گئیاں، اولاد دے غم بوڑھا کر گئے، بیٹیاں دے غم بوڑھا کر گئے، اے تے دنیا دے غم نے، اے تے دنیا دے غم اوے تیرے وال سفید کر دینے، بابا بوڑھا نہ ہوئے دنیا دے غم بابے نو بوڑھا کر دینے، نوجوان بوڑھا نہ ہوئے دنیا دے غم نوجوان نو بوڑھا کر دینے، اے دے وال سفید ہو جانے۔ میرے محبوب پیغمبر تو پوچھا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے محبوب پیغمبر تواڈے وال سفید ہونا شروع ہو گئے، تسی بڑھاپے نو قدم رکھ لے آئے، اللہ دے محبوب پیغمبر اے دی وجہ کیا ہے؟ تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا، اے ابو بکر مینوں قرآن پاک دی سورۃ التکویر نے بوڑھا کر دیتا ہے، میرے وال سفید ہو گئے، اوے تینوں دنیا